بیٹا توجہ میرے وال، اوے لال شلٹ موبائل نو چھڑے در تیان کر، تیری کلاس لاواں گا توجہ میرے وال، اللہ جان دا وے اینا مجمع کملی والے دے خدا دا واسطہ دو جلسے چایا کرو، او دو میسج کر دیا کرو جانو آئی ایم مسجد، رب دا واسطہ جیا ویکھ لو، ایک ایک میسج کر کے مسیتے بڑھیا کرو، خدا دا نا اچھے مسیتے چھڑ دیا کرو کھڑا موبائلاں دا، اس موبائل نے بڑیا بڑیا دا بیڑا گرک کر کے رکھ دیتا ہے، اللہ جان دا ہے تے جوکاں لگ گئی ہیں جوکاں، جڑیاں مجھاں چھپڑاں چھ نہیں لگ دیا سی، تو خون چوس دیا سی، موبائل خون چوس دے، تائیں یہ تے منڈیاں دے منہ چوس ہی امبی طرح نکلی ہوں دے، نہ صحیح ہے، کہے دے منہ تے نور نظر نہیں ہوں دا، جے کو چار دن کریم لائے تے گلہ لال ہوں دیا ہے موک جاوے تے پھر ہو ہوئی، گالی سچی ہون ہون کوئی ویکھے میرے ہاتھ میں ویکھاں گا بھی کوئی ایک قید اتے کھڑا سی تھی وہ بھی موبائل تے لگا سی آتا تو چنگا سکوٹی کرن دیا تو مولوی ہتھی مرواؤں ہوں آتے میں انہوں بھی ویکھن دیا سا انہوں پتہ سمجھ بھی مدنی دی نظر نہیں گیا تھا گترہ ہی تے پونے تھلے ویکھ لینے بریلر ایک مٹن آ واہ مدنی صاحب واہ مدنی